بسم اللہ الرحمن الرحیم۔ تمام اہل اسلام محرم الحرام شریف کا مقدس مہینہ مبارک ہوئے۔ آج الحمدللہ یکم محرم الحرام ہے اور آج اسی توڑی خدمت دے وچ ذکر حسین رضی اللہ تعالیٰ عنہ منقبت لے کے حاضر خدمت ہوئے ہیں اور امید کرنے ہیں کہ تسی اس منقبت نو سماعت فرما کے دعاواں نال بھی نوازو گی اور اس محرم الحرام دے صدقے اللہ رب العزت سارے سب دے حال دے اپنا خصوصی کو فضل و کرم فرمائے۔ کی دساں کی تھوتی کے رسائی حسین دی کی دساں کی تھوتی کے رسائی حسین دے خالق حسین دائے خدائی حسین دے خالق حسین دائے خدائی حسین دے صورت ہی ایسی حق نے بنائی حسین دی صورت ہی ایسی حق نے بنائی حسین دے دشمن بھی کر سکے نا برائی حسین دے دشمن بھی کر سکے نا برائی حسین دے اور چما نہ کیوں دلا در مشکل کشا دی خاک چما نہ کیوں دلا در مشکل کشا دی خاک چما نہ کیوں دلا در مشکل کشا دی خاک میں منگ کے لئیے گدائی حسین دے میں منگ کے لئیے خدائی حسین میں منگ کے لئیے گدائی حسین دی اور برہو بہت شاید نانا نبی تے بابا علی ماں فاطمہ نانا نبی تے بابا علی ماں فاطمہ اور اس دوتے کیے بڑائی حسین دے اور اس دوتے کیے بڑائی حسین دے خالق حسین دائے خدائی حسین دے اور کہندی لے آؤ جا کے میرے ویر دی خبر کہندی لے آؤ جا کے میرے ویر
کھا گئی جے جدائی حسین دے زینب نو کھا گئی جے جدائی حسین دے خالق حسین دائے خدائی حسین دی اور کربل نو جان دیا تے زمانے نے ویکھیا کربل نو جان دیا تے زمانے نے ویکھیا مڑ کے سوار کرنو نہ آئی حسین دی مڑ کے سوار کرنو نہ آئی حسین دی خالق حسین دائے خدائی حسین دی اعظم اے بندگی میرے ہی سے وچ آ گئی اعظم اے بندگی میرے ہی سے وچ آ گئی کردہ رواں مدحا سرائی حسین دے کردہ رواں مدحا سرائی حسین دے خالق حسین دائے خدائی حسین دے کی دساں کی تھوتی کے رسائی حسین دے خالق حسین